ہر کسے نو تو بیلی بنایا نہ کر ہر کسے نال یاری دلایا نہ کر جو محمد دے گھر دا ادب نہ کرے انہوں گھر وچ بلاون دی کوئی لوڑ نہیں جو محمد علی دا نہیں بندا سجن اوے انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں آج ہاتھ ہلدا آنا تے علی دے منکر واسطے ہلاؤ انہوں دسو اور چوڑیا سی بیٹھے ہیں انج کر کے شیر دے آخر دے گواہی دینی ہیں جنہیں جی بیٹھے ہو اور جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں جدے دل وچ ہوئے بغض صدیق دا جدے دل وچ ہوئے بغض صدیق دا او دے رنگ او دے سنگ رل کے کھاون دی کوئی لوڑ نہیں جیڑا بندہ علی دنیا دا نایاب گوہر ویے ہن ویکھو سیڑا تے کیڑا بندہ جڑا ہلے بھی نہیں شیر دیا کرتے جنہیں ہاتھ چایا علی دنیا دا نایاب گوہر ویے او سیدہ فاطمہ دا او شوہر ویے سارے رتبے ہوئے سارے رتبے علی نو خدا نے دیتے نبوتہ سجاون دی کوئی لوڑ نہیں سارے رتبے علی نو خدا نے دیتے ہاتھ اٹھائیے تے نبوتہ سجاون ٹھیک ہے تیرے سجدے نمازاں تو میں حافظہ او یا پاویں میرا کوئی اپنے جا بیگانے میں دعوت فکر دینے لگا او تیرے سجدے نمازاں تو میں حافظہ او یاد رکھ لئی میری گل تو ہے دوزتا جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کولوں جے تو سڑنا ہے زہرا دے بچیاں کولوں پھر مسیحاں نو جان دی کوئی لوڑ نہیں جے تو سڑنا زہرا دے بچیاں کولوں پھر مسیحاں نو جان ویسے میرا دل سی بھی میں اس تو بعد دو تین شیر اپنی مرضی نہ پڑھتا لیکن ہن ٹائم بہت ہو گیا وٹو چلو پھر بوہ لاؤ نہ کوئی آوے تے نہ کوئی جاوے جڑے باہر ہی سن کلو کے بھی آواز پتہ نہیں کیڑی آن ڈئی ہے میں ہاتھ جوڑ کے کہتا ہوں اگر کوئی اہل بیت اور صحابہ کا منکر ہے نا میرا سکا بھائی بھی ہو اس کو اپنے قریب نہ لاؤ میں دعوت فکر دینے لگا ہوں جہاں پر بھی کوئی بیٹھا ہے شیر کے آخر میں اگر ہاتھ اٹھا سکتا ہے تو اٹھائے ہر کسے نو تو بیلی بنایا نہ کر ہر کسے نال یاری دلایا نہ کر جو محمد دے گھر دا ادب نہ کرے انہوں گھر وچ بلاون دی کوئی لوڑ نہیں جو محمد دے گھر دا ادب نہ کرے ہاتھ اٹھائیے انہوں گھر وچ بولا